ہے لوگ تو آتے نا نبی فوت تھی گئے بلکہ مر کر مٹی میں مل گئے ہیں. میاں صاحب آتے نا ولی اللہ دے مردے نہیں یا سبحان اللہ. تو چشتی صاحب تا روس کونے آنتے میں روس درستہ سے ہوتا ہے انہوں نے 5-6 دفعہ میں چھوڑے میں چھوڑے دا ایک دفعہ ہی نہیں پر ہاں تا ٹھار پہ نظر آ ولی اللہ دے مردے نہیں تے کرتے پردہ پوشی کی ہویا جے دنیا یتوں ٹر جاندے نال خاموشی کی ہویا جے دنیا یتوں ٹر جاندے نال خاموشی. تے میاں صاحب آدھنا ہر مشکل دی کنجی یارو سبحان اللہ ہر مشکل دی کنجی یارو تے ہاتھ ولیاں دے آئی ولی نظر کرن جس ویلے مشکل روے نہ کہائی. میاں صاحب فرمائے آپ نے دشمن مرے تے خوشی نہ کری دشمن مرے تے خوشی نہ کریے وہ سجنا بھی مر جانا دیگر تے دن کی آئی محمد اوڑک نو ڈب جانا. تے کو سمجھیں دے پہنے فرمائے نا ہون کما دن قبرت کیا کرے سے آپ میں لوئے لوئے بھر لے کھڑی لوئے کھڑے لوئے لوئے بھر لے کھڑیے نیچے تو بھانڈا بھرنا شام پئی بن شام محمد تو گھر جاندی نے ڈرنا. کام شروع کی تو بھی آگے ڈار پیڑے دے بول کے ڈار پیڑے دے آدھے شیر تو میں پڑھ دے بیٹھے ساکو جا سناؤ پیو مرے سر ننگا ہوئے باپ مرے سر ننگا ہوئے تے ویر مرن کانڈ خالی ماوا باج محمد بخشا اے کون کرے رکھوالے. اگر بیڈو سننا نہیں تو سبحان اللہ چھیک تیار اجھا شیر فرمانے ویر ویران دے ماننے ہندے ویر ویران دے ماننے ہندے تے ویر ویران دیاں باواں باپ ہوندے نے تاج سراں دے ماواں ٹھنڈیاں چھاواں. تے خان صاحب آپ فرمائیں اکو ہاتھ نہیں تھپدا کدے وی اکو ہاتھ نہیں تھپدا کدے وی تے ایک دوجے نو دھوندا سجنا باج محمد بخشا اے کون کسے نو روندا. ایک ہاتھ نہیں تھپدا کدے وی تے ایک دوجے نو دھوندا سجنا باج محمد بخشا کون کسے نو روندا. فرمایا برے بندے دی صحبت میں تمبو ہلے نا تمبو ہلے برے بندے دی صحبت میں جی میں دکان لوہارا بھاویں کپڑے کنج کنج بئیے یہ چنگا بین ہزارہ تے چنگے بندے دی صحبت میں جی میں دکان یا تارا
بھاویں سودا لئیے نہ لئیے اے ہلے آن ہزاراں بھاویں سودا لئیے نہ لئیے ہلے آن ہزاراں توجہ ہے کوئی نہ